سادیاں آئی ساریاں تو مگروں پر جیڑیاں دے نال آیاں اونا تائیاں دا کوئی نام لین والا تائیاں دا کوئی نام لین والا اونا دائیاں دا کوئی نام نہیں لین والا حلیمہ تیری عظمت قسمت مقدر کہ آج بھی تیرا نام زندہ پھر میں کہہ جاواں اوے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے میرے نال بولنا جے میں جملیاں دا مزہ نہیں خراب کرنا پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے او بڑا بےمان تے بدبخت او انسان جڑا نبی دی ولادت دا انکار کرتا ہے اوے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے او تو تے رب دیاں رحمتاں تو لٹے آ تو تے رب دیاں رحمتاں نو لٹے آ او تائیاں ساریاں دامان توڑ سٹے آ نبی نو سینے لاؤن والیے او پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے اور فلکائیوں تو سادیاں نو دین پہ مبارکہ فلکائیوں تو سادیاں نو دین پہ مبارکہ آخری رسول دیا ہویاں تینو زیارتا آخری رسول دیا ہویاں تینو زیارتا اس عربی گرانے دے یتیمنو اس عربی گرانے دے یتیمنو آیو تو پیچے خوئے دلان دے حکیمنو نگو دی جکھڑان والیے یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما جس دور پہ دنیا تھی نازاں اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے اور منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور جی ایسا لگایا جینے میں
مرنے کو مسلمان بھول گئے، ہویا غیار کا جادو چل بھی گیا، ہم ایک تماشا بن بھی گئے، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن کو مٹانا بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق مالک رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلانے والا، اللہ جل شانہ دی ذات اقدس ہو اعلیٰ و بالا واسطے ہے، اور ان کی انطلاع تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین شافی محشر ساقی کوثر بدر الدجا شمس الضحیٰ شیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اعلیٰ و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء دین علماء کرام دی ذات واسطے ہیں۔ میرے محترم پیارے بھائیوں عزیز دوستوں بزرگوں بچیوں نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، ربیع الاول دی آمد ہے اور ربیع دا معنی ہوندا ہے بہار، اور اول دا معنی ہوندا ہے پہلی، یعنی ربیع الاول پہلی بہار۔ نبی پاک علیہ السلام دے آن تو پہلوں خزاں ہی خزاں سی، آپ علیہ السلام دنیا تے تشریف لے آئے تے اللہ پاک نے پوری دنیا دے ہوتے بہاراں ہی بہاراں لگا دیتیاں۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، نبی پاک علیہ السلام دا تشریف لے کر کے آنا باعث رحمت ہے، باعث خیر ہے، باعث برکت ہے۔ مثال دے طور تے نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے آئے اور آپ علیہ السلام دا نام نامی اسم گرامی سن کے جڑا بندہ آپ تے درود پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھ دے اللہم صلی علی محمد والا آل محمد، میرے نبی دی ذات تے درود پہنچاندہ ہے، آسمان تو آواز آمدی ہے بندے میں تیرے 10 گناہ معاف کر چھڑے نے، تیریاں 10 نیکیاں اندر اضافہ کر دیتا ہے، تیرے 10 درجے بلند کر چھڑے ہیں۔ یعنی نبی پاک دا وجود باعث خیر ہے، لوگاں واسطے باعث برکت ہے، باعث ثواب ہے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، ایتھوں اندازہ لگا لو، کافران نے آکھیا اگر آن محمد صلی اللہ علیہ وسلم حق دے ہوتے ہوئے وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ، کہ اگر اے محمد کریم حق دے ہوتے ہوئے نا تے اللہ پھر ساڑھے تے آسمان تو پتھنا دی بارش نازل فرما۔ ہائے اللہ میری توبہ، اے نہیں آکھیا کہ اگر اے محمد حق دے ہوتے ہوئے تے اللہ سانو سدھے راہ تے لا دے، اے نہیں آکھیا، بلکہ آکھیا کہ اللہ اگر اے حق دے ہوتے ہوئے تے ساڑھے تے آسمانہ تو پتھنا دا می پا دے، وِئْتِنَا بِعَذَابٍ علیم، یا سانو کسے دردناک عذاب دے نال دو چار کر دے۔ آسمان تو آواز آئی محبوب وجہ کیے میں کیوں نہیں انہاں تے پتھر برساندہ، وجہ اے وے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ۔ فرمایا جس بستی اندر جس علاقے اندر تہاڈا وجود ہوئے اوتھے میں عذاب نہیں بھیجدا۔ نبی پاک دا وجود باعث خیر، نبی پاک دا وجود باعث برکت،
تے جس بستی دے لوگ استغفار کر دے رہن میں اتھے بھی عذاب نہیں بھیجدا۔ اور میرے محترم پیارے بھائیو عزیز دوستو ایک اور گل کراں تے گل اگے چلاواں۔ دنیا دے اتے بڑیاں بڑیاں شخصیات نے، بڑے بڑے عالم، بڑے بڑے مجتہد، بڑے بڑے فقیہ، بڑے بڑے امام، بڑے بڑے آئمہ اور بڑے بڑے خطیب اور بڑے بڑے قرآ، لیکن دنیا دے اتے او آئے نے تے اس تو بعد انہاں دی حیات زندگی لکھی گئی ہے، اس تو بعد انہاں دی تاریخ لکھی گئی ہے۔ لیکن نبی پاک علیہ السلام او شخصیت ہے کہ نبی پاک علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے آئے تے آپ علیہ السلام دیاں آن دیاں تمہ، آپ دی آمد دیاں تمہ اللہ نے تورات اندر، انجیل اندر اور پہلے نبیاں تک پہنچا دیتیاں نے۔ میرے نبی اجے دنیا تے تشریف نہیں لے آئے اور آپ دیاں صفات، آپ دیاں خوبیاں، آپ دیاں بہترین کوالٹیز اللہ رب العالمین نے پہلوں ہی لوگاں تک پہنچا دیتیاں نے۔ لو اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ پاک میرے سمیت سانو سبنا نو او دیتے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوتوں اعلان کر دیو۔ جی جی رب جلیل کی اعلان، آسمان تو قرآن آ گیا، جبریل قرآن لے کے میرے نبی دے سینہ پاک تے آ گیا۔ آوازم دیے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ رب العالمین دا قرآن ترجمہ سنے آجے۔ آوازم دیے فرمایا تحقیق اساں مومنہ تے احسان کیتا ہے، عرشاں والے ربا احسان تے تواڈے بڑے بڑے نے اللہ سونیا، پر تساں کدے احسان نو جتلایا نہیں۔ اللہ سونیا فیصلہ بادی پوچھ دینے ایتھے احسان نو کیوں جتلایا گیا ہے؟ عرشاں والے خدا نے انسان نو ہاتھ عطا کیتے لیکن جتلایا نہیں کہ اساں انسان تے احسان کیتا۔ اللہ پاک نے انسان نو ویکھن واسطے اکھاں عطا کیتیاں لیکن جتلایا نہیں کہ اساں انسان نو اکھاں عطا کیتیاں نے۔ اللہ نے انسان نو بولن واسطے زبان عطا کیتی پر جتلایا نہیں کہ اساں انسان نو زبان عطا کیتی ہے۔ اللہ رب العالمین نے انسان نو کھان واسطے دند عطا کیتے پر جتلایا نہیں کہ اساں انسان نو دند عطا کیتے نے، چلن واسطے پیر عطا کیتے جتلایا نہیں۔ اللہ رب العالمین اللہ سونے بڑیاں بڑیاں تواڈیاں نعمتاں بڑے بڑے تواڈے احسان نے جتلایا نہیں۔ اللہ سونے پھر ایتھے کیوں جتلا چھڑے آئے؟ آوازم دیے وجہ یہ وے گل ایڈی وڈی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ فرمان دے نے گل بڑی وڈی ہے اس کر کے جتلایا ہے۔ اللہ فرمان دے نے اساں مومنہ تے احسان کیتا ہے کہ اساں اونا دے اندر اپنا کملی والا نبی محمد مبعوث کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اوہ نعمت محمد صلی اللہ علیہ وسلم ساریاں نعمتاں تو آلہ ہے، اس کر کے رب آندے نے اتھے وضاحت کیتی ہے۔ اللہ فرمان دے نے
تحقیق اللہ آندے نے اساں مومناں تے احسان کیتا ہے کہ انہاں دے اندر انہاں دیاں جاناں چوں ایک رسول مبعوث کیتا ہے. کیوں کیتا ہے؟ یتلو علیہم آیاتی، تاکہ انہاں نو قرآن دیاں آیاتاں پڑھ پڑھ کے سنائے، وَيُزَكِّيهِمْ، تاکہ انہاں دا تزکیہ نفس کرے، تاکہ انہاں نو گناہاں تو دور کر چھڑے. فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، انہاں نو کتاب و حکمت حدیث و قرآن دی تعلیم دے. وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ فرمان دینے اس تو پہلو نبی دے آؤں تو پہلو او لوگ کھلم کھلیاں گمراہیاں دے اندر سن. پتا چلیا نعمت محمد صلی اللہ علیہ وسلم اے تمام نعمتاں تو آل ہے کہ اللہ نے ساڑھے اندر اپنا پیارا، اپنا سونا، اپنا مٹھا نبی مبعوث فرمایا ہے. اور میرے آقا ہجے دنیا تے تشریف نہیں لے آئے تے تمہاں اللہ نے پہلو ہی پا دیتیاں نے. نبی میرے نبی واسطے دعا پہ کر دے نے کتھے لکھے ہے؟ آؤ درہ محبت نہ قرآن سماعت فرما لو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آوازم دیئے. نبی ابراہیم علیہ السلام نے اللہ دا کر بیت اللہ تعمیر کیتا ہے. حضرت اسماعیل علیہ السلام نے نال ہیلپ دے مدد کیتی ہے. مستری ابراہیم مزدور اسماعیل رب دا کر بنا رہنے. جدوں اللہ دا کر تعمیر ہو گیا نبی ابراہیم علیہ السلام نے ہاتھ چوک لے. ہاتھ چوک کے آمدے نے ربنا، قرآن میں تیرے تی عظمت تو صدقے جاما. آج ذرا قرآن سنیا جے تے کلے جے ٹھارے آجے. اب آزم دیئے فرمایا ربنا وبعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. قرآن آ گیا جے. آوازم دیئے حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھائے. آمدے نے عرشاں والے یا ربا میں تیرا گھر بیت اللہ تعمیر کیتا ہے. اللہ میں تیرے کولوں کوئی اجرت دا سوال نہیں کردا. عرشاں والے یا ربا میں تینوں اے نہیں آندا احد سونے دا بنا دے. اللہ میں تیرے کولوں دنیا دے کسے مالو سر دا سوال نہیں کردا. ابراہیم پھر کیاں نے عرشاں والے یا ربا ربنا وبعث فیہم رسولا. میں اے آنا وہاں اللہ ہائی اس ایڈا سونا تیرا کر بنایا ہے. اللہ جڈا سونا کارے خطیب بھی ایڈا ہی سونا ہونا چاہیے. جڈا سونا تیرا کارے امام بھی ایڈا ہی سونا ہونا چاہیے. اللہ میں تیرے کلوں ایک رسول دا مطالبہ کرنا وا جڑا ایتھے پیجیا جائے اس مکے دے علاقے اندر پیجیا جائے جڑا مکے دی دھرتی دے اتے مبعوث کیتا جائے تے لوگانو آکے کتاب و حکمت دی تعلیم دے وے. لوگانو آکے علم و حکمت سکھائے. لوگان دا تزکیہ نفس کرے. آوے خلا فیصلہ بابدیاں نبی دعاواں پہ کر دینے. میرے آقا حجے تشریف نہیں لے آئے تم اللہ نے پہلو ہی پا چھڑیاں نے. اور منگن والا ابراہیم رب دا خلیل دعا کرن والا خلیل آمین کہن والا اسماعیل تے جنوں مانگ رہے نے وہ ساری کائنات دا رسول محمد کریم صلی اللہ علیہ وسلم. دعاواں ہو رہی ہیں تے آؤ ایک اور نبی نال ملاقات کروا دیاں. نام جنہ دا حضرت عیسیٰ 28واں سپارہ سورۃ الصف. آوازم دیے فرمایا وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ. ذرا بیدار ہو سونا نہیں میرے بل بیکھو. وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ. یا ایڈیاں مٹھیاں گلاں ہو رہی ہیں. میرے نبی دی آمد دا تذکرہ ہو رہا ہے. میرے نبی دی ولادت باسعادت دا تذکرہ ہو رہا ہے تے بندہ سو جائے محبت کا دیئے. فرمایا وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا
لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ حضرت عیسیٰ علیہ السلام تو آپ پہ کرتے نے آندے کی نے حضرت عیسیٰ آندے نے اے بنی اسرائیل اللہ نے منو رسول بنا کے تواڈے اندر بھیجے ہے تے میں پہلی کتاب تورات دی تصدیق کرن والا بن کے آیا تے میں تانوں ایک خوشخبری دینی چاہنا۔ حضرت عیسیٰ اپنی قوم نو آندے نے میں تانوں خوشخبری دینی چاہنا۔ کادی خوشخبری کہ میرے تو بعد اللہ زمین دے اتے ایک نبی بھیجے گا جدا نام احمد کی نام ہے، ذرا گونج پہ جائے، کی نام ہے؟ جدا نام احمد صلی اللہ علیہ وسلم میرے تو بعد آئے گا۔ حضرت عیسیٰ تو بعد میرے نبی دنیا تے تشریف لے کے آئے، فیصلہ آبادیاں نبی پاک علیہ السلام دا آسمانی نام احمد، میرے نبی دا زمینی نام محمد صلی اللہ علیہ وسلم، اور دیگر کئی صفاتی نام میرے نبی دے موجود نے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دے آن دیاں تمہ اللہ پاک نے تورات اندر بھی پا دیتیاں تے انجیل اندر بھی پا دیتیاں۔ میں صحیح البخاری کتاب البیوع پڑھ کے تانوں سنانی چاہنا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت عطا بن ابی یسار رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے۔ حضرت عطا بن ابی یسار آ کے آتا ہے، تابی نے بڑے مشہور تابی نے، تابی صحابی کول گئے ہیں تے جا کے پتہ کی آندے نے حضرت عبداللہ بن عمر بن عاص کہ حضرت جی منو نبی پاک دیاں او خوبیاں دسو، نبی پاک دیاں او صفتاں دسو جڑیاں اللہ رب العالمین نے تورات اندر بھی بیان کیتیاں، جڑیاں اللہ نے انجیل اندر بھی بیان کیتیاں، او خوبیاں دا تذکرہ میرے سامنے کر دیو۔ تے حضرت عبداللہ بن عمر آندے نے میں تینوں نبی پاک دیاں او والیاں خوبیاں دسنا جڑیاں اللہ نے قرآن اندر بھی جنہ دا تذکرہ کیتا ہے تے تورات و انجیل اندر بھی میرے رب نے انہاں دا تذکرہ کیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص آندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ قرآن اندر بھی یہ میرے نبی دیاں صفتاں موجود نے تے اگے کی آندے کی نے وَحِرْسَلْ لِلْأُمِّينَ أَنْتَ عَبْدِي وَرَسُولِي سَمَّيْتُكَ الْمُتَوَكِّلَ لَيْسَ بِفَظٍّ وَلَا غَلِيظٍ وَلَا صَخَابٍ فِي الْأَسْوَاقِ وَلَا يَتَّبِعِ السَّيِّئَةَ السَّيِّئَةَ وَلَكِنْ يَعْفُو وَلْيَغْفِرُ۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ حضرت عطا بن ابی یسار نو خوبیاں دس دینے پے جڑیاں اللہ نے میرے نبی دے آن تو پہلو میرے نبی دیاں تورات تے انجیل اندر بیان کیتیاں نے۔ فرمایا اللہ ایسا نبی بھیجے گا، اللہ فرمان دینے اساں اس نبی نو شاہد بنایا، اساں اس نبی نو مبشر بنایا۔ میں ایدی وضاحت کراں تے جمعہ اتھا ہی مک جائے، پر آج میرا موضوع کو جو ہو رہے۔ فرمایا اساں نبی نو شاہد بنایا، اساں نبی نو مبشر بنایا، اساں نبی نو جہنم تو ڈران والا بنایا، نذیر بنایا۔ فرمایا اللہ دے نے اساں اپنے نبی نو تمام ان پڑھاں دا استاد بنایا، انہاں دا نگران تے انہاں دا نگہبان بنایا۔ اللہ پاک فرمان دے نے او میرا بندہ بھی ہوئے گا، میرا رسول بھی ہوئے گا تے سمیتک المتوکل، او دا ایک نام متوکل ہوئے گا۔ متوکل دا کی معنی ہے؟ اللہ تے بھروسہ کرن والا، اللہ تے اعتماد کرن والا، اللہ تے یقین کرن والا۔ میرے نبی دا بھروسہ کڑیاں تے نہیں، میرے نبی دا بھروسہ چھلیاں
چھلیاں تے نہیں، میرے نبی دا بھروسہ تویز دھاگیاں تے نہیں۔ فرمایا سمیتو کل متوکل، اللہ تے بھروسہ کرنے والا، اللہ تے اعتماد کرنے والا۔ تے فرمایا لیسا بے فدم والا غلیظ، اپنی زبان اندروں کوئی سخت جملے نہیں کڈن والا، میرا نبی غصہ نہیں کرنے والا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں خوبیاں، میرا نبی بازاراں اندر رولا نہیں پان والا، میرا نبی برائی دا جواب برائی نال نہیں دین والا۔ لوگ مندہ کر دینے، میرا نبی چنگا کر کے وخا دیندا ہے۔ لوگ برا سلوک کر دینے، میرا نبی اچھا سلوک کر دائے۔ اے میرے نبی دیاں خوبیاں نے۔ لوگاں دے ظلم و زیادتیاں تے میرا نبی در گزر کر دیندا ہے، تے میرا نبی انہاں واسطے بخشش تے مغفرت دیاں دعاواں کردا ہے۔ اے خوبیاں اے صفتاں اللہ پاک نے تورات انجیل اندر بھی بیان کیتیاں نے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیکھ لو تورات اندر انجیل اندر اے ساری دیاں ساریاں خوبیاں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیان کیتیاں جا رہیاں نے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر میرے وال ویکھیا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا دے اوتے تشریف لے کے آئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا دے اوتے تشریف لے کے آئے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے سنوار والا دینے، جس دن میرے آقا دنیا تے تشریف لے کے آئے۔ فیصلہ آبادیوں گل میں ہن اگے چلانی چاہنا، نبی پاک دی آمد ہون لگی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ہجے دنیا تے تشریف نہیں لے آئے، تے میرے نبی دا باپ عبداللہ میرے نبی دے اون تو 6 مہینے پہلوں ہی دنیا تو ٹر گئے نے۔ فیصلہ آبادیاں میرے آقا دنیا تے یتیم بن کے تشریف لے کے آئے۔ قرآن آندا عالم یجد کا یتیمن فآوا، عالم یجد کا یتیمن فآوا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام یتیم بن کے دنیا دے اوتے تشریف لے کے آئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی ماں سیدہ آمینہ دے بطن دے اندر نے۔ سیدہ آمینہ فرماندیاں نے بڑا نرالا پتر ہے، جدوں دا میرے پیٹ اندر آیا ہے مینوں تکلیف نہیں ہوندی، مینوں درداں نہیں لگیاں، میں بیمار نہیں ہوئی، میں پریشان نہیں ہوئی۔ کیویں بیمار ہو سکدی ہے، کیویں پریشان ہو سکدی ہے؟ اللہ نے تے پتر ہی ایڈا عظیم آمینہ نو عطا کرنا ہے، سلام اللہ علیہ۔ فیصلہ آبادیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کر کے آئے۔ سوار دا دینے سرگی دا ٹائم دن پیا چڑھدا ہے، اندھیرا ختم پیا ہوندا ہے۔ میرے آقا دنیا تے تشریف لے کے آئے، اندھیرا مک گیا، روشنیاں چڑھ گئیاں۔ میرے آقا دنیا تے تشریف لے کے آئے، جہالتاں مک گئیاں، نور نال دنیا منور ہو گئی۔ میرے آقا دنیا تے تشریف لے کے آئے، زلالتاں مک گئیاں، علم و حکمت دا چن چڑھ گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے۔ سیدہ فرماندیاں نے حضرت آمینہ دیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے جدوں جلوہ گر ہوئے تے اللہ دے پاک نبی دیاں برکتاں بڑیاں نے، جتھے پیر ہوئے اوتھے خیر ہوئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام میں پہلوں بھی عرض کیتی ہے، آپ دا وجود باعث رحمت ہے، باعث فخر ہے، باعث برکت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کر کے آئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں آ گئے، ہن حضرت عبد المطلب نبی پاک دا دادا ہے، نبی پاک دا دادا ہے، خوشیاں بڑیاں نے، چاہ بڑے نے۔ ساڈے گھر اللہ نے عبداللہ دی نشانی بھیجی ہے تے نام کی ڈیسائیڈ ہون لگا، ہن نام ڈیسائیڈ ہو رہا ہے۔ آندے نے کی نام رکھیے، پلان چل رہا، سوچاں چل رہی ہیں کہ اس بچے دا نام کی رکھنا چاہیے۔ ساڈے بھی بچہ پیدا ہو جائے نا تے آندے نے دا نام کی رکھی، تے کئی بندے اللہ جاندہ انج دا سوال پوچھ دے نے مولوی صاحب نام کی رکھیے، تے جدوں انہاں واقعی دینا یار عبداللہ رکھ لے، عبد الرحمان رکھ لے، یار صحابہ دے نام تے نام رکھ لے۔ آندہ نہیں، او نا دسو جڑا پہلوں کدے کسے نہ رکھیا، او نا دسو۔
او نا بندہ کتھوں کٹ کے لے آوے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، اللہ دے نزدیک سب نالوں پیارا نام عبداللہ یا عبد الرحمن ہے۔ ادھر میرے وال تک یا جے نبی پاک علیہ السلام دا نام محمد اللہ رب العالمین نے آسمان تو تجوید فرمایا ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دا نام ڈیسائیڈ ہو لگا ہے۔ گلاں چل دیاں سیدہ آمنہ تک پہنچیاں۔ حضرت آمنہ دیاں نے اس بچے دا نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا بچہ سونا ہے ایڈا نام بھی سونا ہونا چاہیے، محمد نام رکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور فیصلہ بدیو نام تے اور بھی بڑے بڑے نبیاں دے رکھے گئے نے۔ حضرت آدم علیہ السلام مانا گندمی رنگ والا، حضرت اسماعیل علیہ السلام مانا اللہ سے فریاد کیا ہوا، حضرت نوح علیہ السلام مانا راحت والا، حضرت ابراہیم علیہ السلام مانا قوموں کا باپ بزرگی والا، حضرت یعقوب علیہ السلام مانا پیچھے آنے والا، حضرت یوسف علیہ السلام مانا مزید، حضرت موسیٰ علیہ السلام مانا پانی سے نکالا ہوا، حضرت عیسیٰ علیہ السلام مانا سرخ رنگ والا۔ جدوں واریاں آمینہ تے لالتیاں آئیاں، کائنات دے امامتیاں آئیاں، نام تجویز ہویا محمد صلی اللہ علیہ وسلم۔ مانا کیے محمد ہوئے جدا سارا جگ تعریف کرتا ہے، کائنات دا سچا رب تعریف کرتا ہے، انہوں محمد آدھے صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک سانو اپنے نبی دا سچا تابعدار بنا۔ میرے آقا علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے، میرے پیغمبر دنیا تے جلوہ گر ہوئے، نام محمد رکھیا گیا صلی اللہ علیہ وسلم۔ تے اتنو نہ ہونا ربا، تانوں پتہ آج بھی رسم چل دی ہے، ربا چل دا ہے سنت عقیقہ۔ عقیقے دا ارادہ بن گیا 7ویں دن میرے نبی نے فرمایا بچیاں دا عقیقہ کرنا چاہیے، انہاں دے ختنے کروانے چاہیے نے، انہاں دی چانڈ لوانی چاہیے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دا نام تجویز ہویا محمد۔ اے ہن میرے نبی دے چاچے آ گئے، بابے آ گئے، دادے آ گئے تے نام ہونے پوچھیا آ کے کہ پتر دا نام کی رکھے ہے؟ سردار عبدالمطلب آندے نے میں او دا نام محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم، میں او دا نام محمد رکھے ہے صلی اللہ۔ اور تے گلاں بڑیاں میں مٹھیاں کرنیاں نے، او دا نام میں محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، محمد نام رکھے، بس محمد نام رکھیا گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ یہ ہونے میرے نبی دے چاچے آ گئے، بابے آ گئے، آدھے نے سردار نو عبدالمطلب نو نام کی رکھے ہے؟ سردار عبدالمطلب آدھے نے نام دا محمد رکھے ہے۔ حیران پڑے ہوئے، لے محمد نام رکھ لیا، او تو کوئی عبدالعزہ رکھ دا، کوئی عبد مناف رکھ دا، کوئی عبد شمس رکھ دا، تو نام محمد رکھ لیا صلی اللہ علیہ وسلم۔ تے بابا جی نے بڑی پیاری گل کی تھی، فرمان دینے محمد دے بابے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، اور دعوت تے بہ کے آندے نے سارے، عبداللہ تی بن کے نشانی جو آیا، کی نام بچے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، میں پتر دا نام محمد ٹکایا صلی اللہ علیہ وسلم۔ اور محمد جا سنیا تے پہ گئے پکارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد تے اے نام انوکھا جے آئے، ساڑے نزدیک تے اوکھا جے آئے۔ اور دادے نے سنیا تے اندر صدائے،
نبی جی نو چک کے گودی وچ لے آئے تے مکے والیاں نو کی کہندے نے او مکے والےو میرے سونے پتر دا مکھڑا تے تکو میرے سونے بچے دا مکھڑا تے تکو او جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھا تے کی نام رکھا صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے نام کی تجویز ہویا ذرا مل کے پڑھو محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو تے ہون نا رواج سی مکے دے اندر رواج یہ سی کہ دائیاں ہوندیاں سن پنڈاں چو دور دراز دے علاقے چو مکے شہر اندر تے آ کے او بچیاں نو لے جایا کر دیاں سن لوگ بھیج دیندے سن وجہ کی سی کہ او دی پنڈاں دی تانوں پتہ آب و ہوا ذرا اچھی ہوندی ہے شہراں دی بنسبت شہراں اندر ذرا آلودگی ہوندی ہے تسی ہونی اپنے ہی شہر دا حساب لا لو کنی گندی فضا ہے کنا گندا ماحول ہے کیوں اے انڈسٹری ایریا ایتھے دھواں نکلدا ہے 100 معاملات نے پنڈاں دی آب و ہوا درخت زیادہ ہوندے نے فصلاں ہوندیاں نے آب و ہوا ذرا صاف ہوندی ہے خوشگوار ہوندی ہے پیاری ہوندی ہے نالے بچے پنڈاں دے شہر ہی بچیاں نالوں بہتے مضبوط ہوندے نے ہڈ پیراں دے کھلے ہوندے نے مضبوط ہوندے نے تے او نا جی دائیاں آیا کر دیاں سن بچے لے کے جایا کر دیاں سن جس سال میرے آقا دنیا تے تشریف لے کے آئے او سال بھی دائیاں آئیاں بچے لے جان واسطے آئیاں ساریاں دائیاں آئیاں انہاں دائیاں چو ایک دائی آئی جدا نام حلیمہ ہے رسی اللہ تعالیٰ نا حلیمہ سادیہ بنو ساد دے علاقے چو چلی ہے تے اے بھی مکے اندر آ رہی ہے تاکہ میں مکے پہنچا تے میں مکے پہنچ کے منوں بھی کوئی بچہ مل جائے میں انہوں دودھ پلاواں جدوں اے پہلوں جڑیاں دائیاں اے دیاں سہیلیاں سن نا حلیمہ سادیاں دیاں او پہلوں چلیاں چلدیاں او جلدی پہنچ گئیاں انہاں دیاں سواریاں تے حلیمہ سادیہ دی سواری ماڑی ہے اے لاغر سواری ایک کمزور جی ڈاچی ہے اے رم کے آہستہ آہستہ چل کے تے مکے دے اندر داخل ہو رہیاں نے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو جدوں چل دیاں حلیمہ سادیہ بھی مکے اندر پہنچی تے دائیاں آ رہیاں نے میرے نبی نو ویکھ رہیاں نے سونا بڑا ہے پر ہے یتیم تے چھڈ کے جا رہیاں نے کہ اے یتیم اے دا باپ کوئی نہیں اے دودھ پلاواں گیاں تے مزدوریاں سانو کون عطا کرے گا ہائے میرے نبی نو یتیم سمجھ کے چھڈ کے جا رہیاں نے ادھروں میں نہ چھڈ کے نہیں جا رہیاں رب پسند نہیں کر رہا حلیمہ سادیہ آئیاں تے میرے نبی نو آ کے ویکھیا پتر بڑا سونا ہے سیدہ آمنہ دیاں نے نہیں حلیمہ میرے بچے نو یتیم سمجھ کے چھڈ کے نہ جائیں اے دا دادا زندہ ہے اے دے چاچے زندہ نے جتھوں تک ہو سکیا تیری خدمت کیتا کرنگے میرے پتر نو یتیم سمجھ کے چھڈ کے نہ جائیں پتر سونا بڑا ہے تے جس دن دا ساڈے کرم در آیا ہے اللہ نے تے دینی اور کر چھڑے نے اللہ نے تے راتاں بھی مہکا چھڑیاں نے اللہ نے تے لیلو نار چی برکتاں پا چھڑیاں نے انہوں چھڑ کے نہ جائیں بڑا رحمتہ برکتاں والا بچہ ہے حلیمہ سادیاں دیئے چلو میں اپنے خامن دے نال مشورہ کر لاں مشورہ کرن واسطے آئی خامن دا نام حارس ہے آندیے وے حارس اسی لیٹ ہو گیا دائیاں ساڑھے تو پہلوں مکے اندر آ گئیاں تے اچھے بچیاں نو میر لوگاں نو اٹھا کے لے گئیاں انہیں کوئی بچہ ہے جدا نام محمد سونا بڑا ہے پر دا باپ اس دنیا تے موجود کوئی نہیں یتیم بچہ ہے جے تو کمیں تے میں اس بچے نو اٹھا کے لے انیاں اسی انہوں دودھ پلاواں گیاں اللہ ساڑھے تے اپنیاں رحمتاں دے پھاٹک کھول چھڑے گا فیصلہ باتیاں رب دیاں مرضیاں رب جو کردہ ہے بہتری کردہ ہے حلیمہ سادیاں آئیاں اپنے خامد نال مشورہ کیتا خامد نے اجازت دے دیتی فرماندیاں نے میں اس بیٹے نو اپنے سینے نہ لایا ہے میرا جسمی کمزور ہے پوکھ دی وجہ تو لاغر سواری بھی کمزور ہے ساڑھے
علاقے دے اندر قید پہ گیا بارشاں کئی بریاں تو نہیں ہویاں میرے پیارے فیصلہ بادیو نبی پاک نو سینے نہ لایا اللہ پاک نے حلیمہ سعدیہ نو صحتاں عطا کر چھڑیاں حلیمہ سعدیہ دی چھاتی اندر دودھ آ گیا رسی اللہ تعالیٰ نا سیدہ حلیمہ سعدیہ نے میرے نبی نو اٹھایا جسم تندرست ہو گیا رات مکے دے اندر گزاریے خیمہ لگایا گیا دن چڑھیا تے آندیاں وے حارس جا کے ڈاچی دا دودھ چو کے لے آیا حارس آندہ دودھ کتھوں لے ہونا ہے بارش پنجی کوئی نہیں گاس اگدی کوئی نہیں پٹھے ہے کوئی نہیں کھان کے نہیں ڈنگر تے دودھ کتھوں دین کے کتھوں دودھ لے آئیے حلیمہ سعدیہ فرما دیاں تو پہنیاں گلاں پیا کرنا ہے میں تینوں آج دی گل پہ کرنی رات اللہ پاک نے رحمت برکت دے دروازے کھول چھڑے نے وے حارس بچہ کوئی عام بچہ نہیں یہ بچہ بڑیاں عظمتاں والا بچہ ہے بڑیاں برکتاں بڑے بھاگاں والا بچہ ہے حارس آندا ہے میں کیا ڈاچی دا دودھ چون واسطے ڈاچی دا حوانہ دودھ نال پریا ہویا ہے میں قریب پہنچیا ڈاچی نے اپنیاں لتاں کھول دیتیاں آندا میں کھول کے دودھ چویا کنا سارا دودھ اوے او ڈاچی جیڑی ایک قطرہ بھی دودھ دا نہیں سی دیا کر دی میرے نبی آئے نے جتھے پیر ہوئے اتھے خیر ہوئے میرے نبی پاک علیہ السلام آئے حلیمہ سعدیہ دے حجرے دے اندر اللہ نے رحمتاں دے پھاٹک کھول چھڑے اللہ نے برکتاں دا می پا چھڑیا تے میرے محترم پیارے بھائیو دن چڑھیا ہونے بڑوں ساتھ دے اندروں آیا قافلہ واپسی دا ارادہ رکھ دے اے واپس جانا چاہتا ہے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو اے حلیمہ سعدیہ آئی تے ماڑی آئی تے سب تو پیچھے سی اے دی سواری بھی کمزور سی اے آپ بھی کمزور سی اے دی ڈاچی بھی کمزور سی حلیمہ سعدیہ ان قافلے دے نال واپس جا رہی ہے قافلہ پہلوں نکل گیا ہے حلیمہ سعدیہ مغروں جا رہی ہے تے سواری اینی تیز انج لگدا سی جویں دے اندر کانٹرنٹ آ گیا ہوندا ہے انی تیز سواری چل رہی ہے تے کٹا اڑ رہا ہے انج لگ رہا ہے جویں کہ کوئی بہت بڑا قافلہ ساڈی طرف آ رہا ہے تے سیدہ حلیمہ سعدیہ دیاں سہیلیاں حلیمہ سعدیہ نو ویکھ کے کی آندیاں حلیمہ روک دی کیوں نہیں او میں نہ حلیمہ کیویں روک سکدی سی کل تسی نہیں سو روک دیاں اج حلیمہ کیویں روک جاندی آندیاں حلیمہ تو کیوں نہیں روک دی او سواری بدل لیا حلیمہ فرماندیاں نے سواری نہیں بدلی اللہ نے سواری جدا عطا کر چھڑے اللہ نے سواریاں جدا عطا کر چھڑیا او سانو دس نہیں حلیمہ رل کہن ساریاں اور ہن سہیلیاں پوچھ رہیاں کی آندیاں سانو دس نہیں حلیمہ رل کہن ساریاں کتوں شانہ پائیاں گلاں پوچھن ساریاں اور کتوں شانہ پائیاں گلاں پوچھن ساریاں سانو دس نہیں حلیمہ رل کہن ساریاں شانہ کتوں پائیاں گلا پوچھن ساریاں نی کیڑا لالیا جسا تھوں لوکائی جانیے کیڑی دنیا دی دولت لکائی جانیے اور کیڑی دنیا دی دولت لکائی جانیے کیڑی دنیا دی دولت لکائی جانیے تے حلیمہ سعدیہ فرما دیا نے چان آمینہ دا سواری تے بیٹھائی جانیاں اپنی ستی ہوئی قسمت جگائی جانیاں اور چانے آمینہ دا سواری تے بیٹھائی جانیاں اپنی ستی ہوئی قسمت جگائی جانیاں اور جدی کوئی نہ مثال بے مثال لبیا اور جدی کوئی نہ مثال بے مثال لبیا منو آمنہ دی گودی وچوں لال لبیا اور اس لال نو سواری تے بیٹھائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں سچ دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی
नी तू जिवें जिवें रोके उवें पैर चुकदी और सच दस नी हलीमा डाची क्यों नहीं रोकदी नी तू जिवें जिवें रोके उवें पैर चुकदी केड़े हाथी नूं मुहारा तो फड़ाई जानिए केड़ी दुनिया दी दौलत लुकाई जानिए ते हलीमा सादिया फरमांदियां ने और जिन्नू छड्ड दिता तुसां यतीम जान के और मैं चुक लिया दिलां दा हकीम जान के और जिन्नू छड्ड दिता तुसां यतीम जान के और मैं चुक लिया दिलां दा हकीम जान के ओए उस हाथी नू सवारी ते बैठाई जानिया ताइयों इन्नी तेज डाची नो दौड़ाई जानिया इमामे कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे मोहतरम प्यारे भाइयों ते अजीज दोस्तों एवें ते नहीं कुरान कह रहा लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयाती व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन काबलो लाफी ज़लालिम मुबीन। अल्लाह फरमांदे ने अल्लाह पाक आंदे ने असां एहसान कीता वेख लो एहसान दा माना तुहानू समझ आ गया होना जिथे पैर होवे उथे उथे खैर होवे मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बाइसे रहमत आज गल समझाउणी है आप दा वजूद बाइसे खैर बाइसे रहमत बाइसे बरकत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू उठा के हलीमा सादिया बनु साद अंदर लैके चली गई है ते बनु साद ओ इलाका सी जिथे कई सालां तो बारिश नहीं हुई ते कैद पै गया दुआ फरमाओ अल्लाह पाक साडे मुल्क दे अंदर जड़ा सैलाब आया अल्लाह इस सैलाब दा रुख ए खुली जमीन जिथे कोई आबादी नहीं अल्लाह उधर नूं मोड़ दे अल्लाह साडे मुल्क पाकिस्तान ते हाल ते अपनी रहमत दा नज़ूल फरमा दे सोनिया असीं अज़मैशां जोगे नहीं अल्लाह असीं मुसीबतां जोगे नहीं अल्लाह सोनिया सानू हर किस्म दी आजमाइश तो महफूज फरमा के रखे यार मैं आना उस इंसान दा उस मर्द दा कितना हौसला होएगा जिन्हें अपनी सारी जिंदगी लगा के ते एक मकान तामीर कीता ते ओदियां अखां दे सामने वो मकान पानी अंदर गर्क हो गया ते वो कुछ कर भी नहीं सकिया कितना बड़ा दुख होएगा ते ओदा कितना बड़ा सबर होएगा ते उस सबर ते कितना बड़ा अजर होएगा हाय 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 माल मवेशी डंगर रुड़ गए माल मवेशी डंगर रुड़ गए खुरली खोंटे छप्पड़ रुड़ गए टुट गए कामा चिड़ियां दे घर टाली बेरी किकर रुड़ गए पिंड दी वड्डी मस्जिद ढह गई पिंड दी वड्डी मस्जिद ढह गई दरियां सपारे मिंबर रुड़ गए दी दियां विआह वास्ते जोड़े बालन बिस्तर कपड़े रुड़ गए की दसां नुकसान दी कीमत हीरियां वर्गे पुत्र रुड़ गए दुआ फरमाओ अल्लाह साडे मुल्क ते रहम फरमा दे अल्लाह सानू हर किस्म दी आजमाइश तो बचा ले अल्लाह सोना जिन्ना जिन्ना दा नुकसान होया अल्लाह अपने गैब के खजानियां चो उन्हां दी मदद फरमा छड़े ते ए बनु साद दा इलाका है गल किते रह ना जाए वक्त भी इख्तिताम वल जा रहा है ते बनु साद दा इलाका ते कैद पै गया नबी पाक अलैहिस्सलाम तशरीफ ले आए मेरे आका आए ने अल्लाह पाक ने आसमान तो रहमत दियां बारिशां पा छड़ियां ने और रहमत दा मीह पै गया क्यों जिथे पैर होवे उथे खैर होवे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ लेके आए ये कैद मुक गया हलीमा सादियां दियां बड़ा बड़ा साडे घर दे अंदर गुरबत रहा करदी सी इस बच्चे दे आउण दी वजह तो अल्लाह ने गुरबतां मका दित्तियां ये मैं वेखिया निजाम बड़ा सोहना बच्चा अल्लाह दा कोई बड़ा प्यारा बच्चा है आंदियां ने ये तंग नहीं सी कीता करदा जिद नहीं सी कीता करदा
کردا بچے تنگ کیتا کردے نے راتاں نوں رویا کردے نے زداں کیتا کردے نے پر میرے نبی زد نہیں سن کیتا کردے تنگ نہیں سن کیتا کردے فرماندیاں نے ایک اور بچہ سی جدا نام عبداللہ سی میں اونوں وی دودھ پلایا کردی ساں تے او مینوں تنگ کیتا کردا سی رویا کردا سی پر اے بچہ ساڈے گھر وچ آیا محمد صلی اللہ علیہ وسلم تنگ نہیں سی کردا اے سانوں زد کر کے ستاندا نہیں سی بڑا پیارا بچہ سی میں عجیب منظر ویندی ساں کہ آسمان تو سورج چڑھدا سی اگر اے بچہ دھوپے پیا ہوندا سی تے اینوں دھوپ نہیں سی لگدی بدلے دے اُتے آ کے تے چھاں کر دیا کردا سی اے بچہ ایڈا نرالا اے بچہ ایڈا آلہ سی حلیمہ سعدیہ فرماندیاں نے میریاں بکریاں چرن واسطے جایا کردیاں تے بھر کے پیٹ تے گھر وچ آیا کردیاں تے دوسرے لوکاں دیاں بکریاں وی چرن واسطے جایا کردیاں جدوں او چرن واسطے جاندیاں تے انہاں دیاں بکریاں بھکھیاں ہی موڑ آیا کردیاں تے او لوکی نہ آندے نے اوے اوتھے بکریاں چرایا کرو جتھے حلیمہ سعدیہ دیاں بکریاں چردیاں نے اوتھوں تسی چرا کے لیاؤ او لیاوندی ہے اودیاں بکریاں ہوندیاں نے تے انہاں دے ٹیڈا پھرے ہوندے نے او رجیاں ہوندیاں نے تے تسی لے کے اوندے ہو تے تواڈیاں بکریاں اونجی بھکھیاں ہوندیاں نے پر انہاں نوں کون دسے انہاں نوں کون دسے اللہ پاک نے حلیمہ سعدیہ دے گھر ایک ایسا پتر بھیج دیتا ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو حلیمہ سعدیہ فرماندیاں نے میں جدوں اس بچے دیاں کرامتاں ویکھیاں میں معجزات ویکھے پھر میں ایدا بڑا ادب کیتا حلیمہ سعدیہ فرماندیاں نے میں دی بڑی خدمت کیتی میں کدے سون لگیا اینوں کانڈ نہیں سا کیتا کر دی کیونکہ بچہ بڑا نرالا ہے بچہ بڑا اچھا ہے بچے رات نوں اپنے بستراں تے پیشاب کر دیتا کردے نے پر اے بچہ ایڈا اللہ سی اے رات نوں بستر تے پیخانہ تے پیشاب نہیں سی کیتا کردا اللہ پاک نے بچپن دے اندر ہی میرے نبی دے بستر نوں پاک کر چھڑیا ہے میرے نبی دے وجود نوں اللہ نے رحمت بنایا ہے میرے نبی دے وجود دیاں اللہ نے حفاظتاں کیتیاں نے فیصلہ آبادیہ میں گل دسنی چاہنا وا حلیمہ سعدیہ اے ویکھ لے کئی سال گزر گئے کئی صدیاں گزر گئیاں حلیمہ سعدیہ دا نام آج بھی زندہ اور جاوید وجہ کیے کہ انہیں میرے نبی دے نال اپنی نسبت جوڑ لئیے اور نسبت میرے نبی نال جوڑ جائے تے صدیاں گزر جاندیاں نے پر رب نام مٹ نہیں دیا کردا رب نام زندہ جاوید رکھیا کردا ہے سیرت ابن ہشام والا لکھ دے آندہ کیے آندہ حلیمہ سعدیہ دیاں نے ایک دن میں باہر نکلی تے میں ویکھیا آسمان دا چان کدے انج جاندا ہے کدے انج جاندا ہے تے میں بڑی حیران تے میں بڑی پریشان کہ اس چان نوں کی بن گیا ہے کدے انج جاندا ہے تے کدے انج جاندا ہے کدے سجے جاندا ہے تے کدے کھبے ول جاندا ہے اینوں کی مسئلہ ہے اینوں کی بن گیا ہے حلیمہ سعدیہ فرماندیاں نے اینوں کی ہو گیا ہے آندیاں ایک نظر میں آسمان دے چن وال پئی مارنیاں تے دوسری نظر میں آمینہ دے لال دے چن وال پئی مار دیاں تے میرے آقا نے انج کر کے انگلی اٹھائی ہوئی ہے جدھر جدھر میرے نبی انگلی کھڑ دینے ادھر ادھر چن جایا کردا ہے اوے اج دے بچے کھڈونیاں نال کھیڑ دینے چیزاں نال کھیڑ دینے پر میرے نبی دی عظمت ویکھ لے میرے نبی دی شان ویکھ لے میرے نبی دا مقام ویکھ لے آسمان دا سونا چن وی میرے نبی دا کھڈونا ہے ساری مخلوق میرے نبی دی تابعداری کر دیئے اوہ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو گل میں دسنی چاہنا گل میں کرنی چاہنا ادھر میرے وال ویکھیا جے اور کئی صدیاں گزر گئیاں آج دنیا دی اتے جتنا مرضی کوئی امیر ہوئے او دی دائی نو کوئی نہیں جاندا اور جتنے مرضی مالدار ہون اونا نو دیا دائیاں نو کوئی نہیں جاندا پر حلیمہ سعدیہ دی قسمت اور مقدر دے کیا کہنے کہ اتنیاں صدیاں گزر جان تو بعد آج بھی ممبر دے اتے چڑھ کے فیصلہ آباد دی سرزمین دے اتے توحید مسجد دے اندر اس حلیمہ سعدیہ دا تذکرہ کیتا جا رہا ہے جس نے میرے نبی نو دودھ پلایا ہے آج میں اس ممبر دے چڑھ کے اس حلیمہ سعدیہ دا تذکرہ پیا کرنا میرے تو بعد
کئی سارے خطیب ہوں گے اور قیامت دی صبح تک حلیمہ سعدیہ دا ذکر کیتا جائے گا۔ وجہ کیے کیونکہ انہیں نسبت میرے نبی نال جوڑی ہے، انہیں تعلق میرے نبی نال جوڑے ہے، انہیں محبت میرے نبی نال پائی ہے، انہیں پیار میرے نبی نال پایا ہے۔ جیڑا بندہ بھی نسبت نبی وال جوڑ لیتا ہے اللہ قیامت تک اس انسان دا نام زندہ ہو جاوے۔ پھر میں کہہ جاواں میں گل مکان لگا جے میں تہاڈا ایمان تازہ کراں تے میں آکھ جاواں میں کہہ جاواں اوے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ حلیمہ سعدیہ آئی ساریاں تو مگروں پر جیڑیاں اے دے نال آئیاں اونا تائیاں دا کوئی نام لین والا، بولو بولو اونا تائیاں دا کوئی نام لین والا، اونا تائیاں دا کوئی نام نہیں لین والا۔ حلیمہ تیری عظمت قسمت مقدر کہ آج بھی تیرا نام زندہ۔ پھر میں کہہ جاواں اوے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ میرے نال بولنا جے میں جملیاں دا مزہ نہیں خراب کرنا۔ پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ او بڑا بے ایمان تے بدبخت او انسان جڑا نبی دی ولادت دا انکار کردا ہے۔ اوے پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے، پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے، پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ او تو تے رب دیاں رحمتاں نو لٹیا، تو تے رب دیاں رحمتاں نو لٹیا، او تائیاں ساریاں دامان توڑ سٹیا نبی نو سینے لاؤن والیے۔ او پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے، پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ اور فلکائیوں تو سادیاں نو دین پہ مبارکہ، فلکائیوں تو سادیاں نو دین پہ مبارکہ، آخری رسول دیا ہویاں تینو زیارتا، آخری رسول دیا ہویاں تینو زیارتا۔ اس عربی گھرانے دے یتیم نو، اس عربی گھرانے دے یتیم نو، آیو تو پیچھے خوئے دلاں دے حکیم نو نگودی کھیڈان والیے۔ او پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے، پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ او تیرے گھر وچ سکیاں کھجوراں نو گاوے گا، تیرے گھر وچ سکیاں کھجوراں نو گاوے گا، مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا۔ او تیرے گھر وچ سکیاں کھجوراں نو گاوے گا، مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا۔ او اینو سمجھی تو آمینہ دلالے، اینو سمجھی تو آمینہ دلالے، او ٹولا نوریاں دایاج تیرے نالے نیوے گبران والیے۔ پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے، پاگ جاگ پینی سب تو پیچھے ہون والیے۔ اللہ پاک سانو زندہ رکھے، نبی پاک دا محب بنا کے زندہ رکھے۔ اللہ پاک نبی پاک دی ولادت با سعادت نو سمجھ کے او دیتے عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو اونج ولادت منان دی توفیق دے دے جویں میرے نبی ولادت منایا کردے سن کہ نبی پاک علیہ السلام سوار دا روزہ رکھیا کردے سن۔ پوچھیا گیا اللہ دے نبی تسی سوار دا روزہ کیوں رکھ دے ہو؟ فرمایا اس دن میں پیدا ہویا سا، اس خوشی اندر میں روزہ رکھنا وا، اے میرے نبی دی ولادت دی خوشی ہے۔ اللہ پاک سانو انج نبی دی ولادت دی خوشی منان دی توفیق دے جویں قرآن دس دے، جویں مصطفیٰ دی حدیث دس دی ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔